میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں اور دعا گو ہاں کہ اللہ پاک میرے ویکھن والے، سنن والے ساریاں نوں خوش باش رکھے اور ہر بیماری توں، ہر مصیبت توں اللہ پاک پناہ عطا فرماوے۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا۔ جناب، کوئی چند منٹ لیٹ ہاں میں تہاڈے کولوں جناب۔ اک حمدیہ شعر اور اس توں بعد انشاءاللہ تعالیٰ براڈ دا باقاعدہ آغاز۔ کہ بلبل باغ بہار دے وچ رب وسدا اے، ہر ہر پھل ہر کھار دے رب وچ وسدا اے۔ بلبل باغ بہار دے وچ رب وسدا اے، ہر ہر پھل ہر کھار دے وچ رب وسدا اے۔ اور رب دی جاواں بے پرواہی توں صدقے، رب دی جاواں بے پرواہی توں صدقے۔ خنجر دی ہر دھار دے وچ رب وسدا اے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، خوش باش رکھے اور تسی ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ میں جناب ابیات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ملک عاشق صاحب تشریف فرما ہوئے نیں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ اللہ پاک ملک صاحب تہانوں سلامت رکھے، خوش باش رکھے، تسی ہسدے رہو، وسدے رہو تے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، براڈ دے اُتے آون دا میرا مقصد ہے کہ اس پنجابی وسیب چینل دا جیہڑا واچ ٹائم ہے، اوہ دیر نہ کرو ہو جائے گا۔ نواں اک سال دے وچ ہو سکدا، چلو ایہہ 2 سال وچ ہو جائے گا۔ تے میں اوہنوں بالکل جی اس تے ویڈیو اپلوڈ کر رہیا واں۔ جتنے کو دوست میرے پنجابی وسیب تے نیں، ساریاں نوں دعوت ہے کہ جناب اک واری ضرور اوہنوں وزٹ کر لوو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ آواز کس طریقے آ رہی ہے، آواز دے بارے ضرور آگاہ کر دینا۔ اگر آواز صحیح آ رہی تے جناب ضرور آگاہ کر دینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی خوش باش رہو۔ میرا ایہدے نال گزارا ہو جاسی، بھاویں ایہہ تھوڑا ہے، رزق حلال تے ہے۔ جناب، کافی کجھ ساڈے کول ہے، شاعری وی ہے ساڈے کول، تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ سوال وی نیں میرے کول، سوال وی نیں اور میرے کول جناب کافی ساری شاعری۔ ہن تسی جناب گل بات کرنی کہ شاعری آپاں سننی کہ سوال سننے نیں، کی آکھدے ہو جناب؟ انشاءاللہ تعالیٰ میں اسے طریقے دے نال اپنی گفتگو نوں لے کے اگے چلاں گا انشاءاللہ تعالیٰ۔ حافظ صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی دن دگنی رات چگنی ترقی کرو تے کدی کوئی تہاڈے نیڑے غم دا سایہ نہ آوے۔ خیال ٹی وی نوں ضرور وزٹ کر لوو جناب، کوئی وی نقصان نہیں ہونا۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں۔ دکھاں دا دل رکھن دے لئی، دکھاں دا دل رکھن دے لئی، آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ دکھاں دا دل رکھن دے لئی، آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ اور سوچاں دی ڈھنگسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ سوچاں دی ڈھنگسال دے وچ میں پیار دے سکے۔ آپ کیسے ہو ملک عاشق صاحب؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اک اک شعر دے اُتے جناب تسی غور رکھنا ہے، اور شعر بڑے قیمتی نیں، شعر اولاد دی طرح ہوندے نیں، اور شعر جیہڑے نیں، انہاں نوں سن کے تسی جناب اس توں ضرور لطف اندوز ہویا کرو۔ میں دوبارہ شروع کر رہیا کہ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، دکھاں دا دل رکھن دے لئی، آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ڈھنگسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں۔ حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل دے مہکاون دے لئی، مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں۔ اور جھل ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں۔ اپنے پیر بشیر دے صدقے میں وی ساہیوال رہیا ساں۔ صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑا جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ آواز دے بارے اجے تک کسے وی مینوں نہیں دسیا کہ آواز کس طریقے آ رہی، گھٹ آ رہی ہے۔ تے میں تھوڑی جیہی آواز نوں ودھاواں۔ اسامہ ملک صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما۔ جناب، کیا حال چال ہیں بھائیو؟ جناب، ساریاں بھائیاں کول پچھ رہے اسامہ ملک صاحب، آواز فٹ ہے۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور میرے کول کافی ساری شاعری ہے، میں چھوٹی بحر دی میں اک کلام پڑھ رہیا، تے توجہ ضرور کرنا۔ توجہ جناب دے کے، بہترین آ رہی ہے جناب، بے حد شکریہ۔ ٹیویں لائی چلو، چھوٹی بحر ہے جناب، توجہ کریا ہک ہک جملے تے۔ ٹیویں لائی چلو، ڈنگ ٹپائی چلو۔ ٹیویں لائی چلو۔ کیا حال ہیں آپ کے اسامہ ملک صاحب؟ بھائی محمد ایان عطاری صاحب، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، آواز بالکل ٹھیک آ رہی ہے، بے حد شکریہ تہاڈا محمد ایان عطاری صاحب۔ ٹیویں لائی چلو، ڈنگ ٹپائی چلو، نک لکائی چلو، کم چلائی چلو، نک لکائی چلو، کم چلائی چلو، اور دھوڑ اڈائی چلو، لوک ہسائی چلو، دھوڑ اڈائی چلو، لوک ہسائی چلو، لٹ مچائی چلو، ملاں پائی چلو، لٹ مچائی چلو، ملاں پائی چلو، قرضے چائی چلو، بھکھ ودھائی چلو، قرضے چائی چلو، بھکھ ودھائی چلو، کھلا کھائی چلو، رولا پائی چلو، کھلا کھائی چلو، رولا پائی چلو، قدر ودھائی چلو، عقل گھٹائی چلو، راٹھ سدائی چلو، پت لہائی چلو، اگاں لائی چلو، ماہیا گائی چلو، اگاں لائی چلو، ماہیا گائی چلو۔ جناب، چھوٹی بحر ہے، ایہدے وچ کچھ جملے ایسے ہن کہ کملاں، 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 کمالاں، کمالاں۔ بے حد شکریہ جناب، تسی وی کمال ہو، تہاڈی سماعتاں کمال نیں۔ اک اک جیہڑا جملہ آ نا جی، ایہہ غور طلب آ، اور جیہڑا کم ساڈے نال ہو رہیا ہے، ایہدے وچ عکاسی ہے شاید۔ تسی ایہہ جناب سمجھ گئے ہوسو، تسی ماشاءاللہ پڑھے لکھے بندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے جناب، اسے طریقے تے میرے کول کافی ساری شاعری ہے، کچھ ماہیے نیں، کوئی دوہڑے نیں، کوئی ٹپے نیں، کوئی بولیاں نیں، کوئی ابیات نیں، اور تسی سجن، میں تہانوں جناب اک ایسی نظم سنا رہیا جنوں سن کے جناب تہاڈا دل باغ باغ ہو جائے گا۔ مینوں پکا یقین ہے کہ دل باغ باغ ہو جائے گا۔ میں تھوڑا ان پڑھ بندہ، میں مطلب تھوڑا پڑھیا ہویا بندہ، اگر کوئی میرے کولوں لفظاں دے وچ، الفاظ دے وچ، تلفظ دے وچ، بولن دے وچ کوئی اگر میرے کول ہیرا پھیری ہو جاندی ہے تے میں جان بجھ کے تے نہیں کردا، ویسے ہو جاوے تاں جناب مینوں تھوڑا علم والا سمجھ کے معاف کر دینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جتھے نیٹ دے اتے تسی اتنے اتنے سوہنے تے سنکھے تے جناب عقل مند لوگ سندے ہو، وچ میرے رنگا بندہ اک آ جاوے تے جناب ایہنوں وی برداشت کر لیا کرو، کوئی ایڈی وڈی تے گل نہیں۔ بہرحال، اج نظماں میرے کول کافی ساریاں نیں، ابیات میرے کول کافی سارے نیں، اور تہاڈے واسطے مینوں کسے بندے نے ایہہ جناب مشورہ دتا، کسے بندے نے مشورہ دتا کہ جناب تسی جیہڑی شاعری ہے نا، اوہ اپنی براڈ تے چلاؤ، انشاءاللہ تعالیٰ چلن لگ پئے گی۔ تے میں اوہدے مشورے تے لگ کے جناب، تہانوں کیویں لگ رہی، تسی جناب فیڈ بیک دے دینا۔ اوہنوں سپ دے ڈنگیاں وی کی ہونا اے؟ دل چھوٹا نہیں کرتے۔ بالکل جناب، دل چھوٹا نہیں ہے، اور وڈے دل نال روزانہ ایہہ سوچ کے آئی دا کہ انشاءاللہ تعالیٰ اج دی رات جیہڑی ہے، ایہہ ساڈے مقدراں دا ستارہ چمکاون والی ہے۔ اوہنوں سپ دے ڈنگیاں کی ہونا اے، جیہڑا آپ ہی سپ توں وادھو زہری اے۔ اوہنوں سپ دے ڈنگیاں وی کی ہونا اے، جیہڑا آپ ہی سپ توں وادھو زہری اے۔ جھلا سانجھ بنا کے نال شریکاں دے، اپنے گھر دی رڑی کڈھائی جاندا اے، اپنے گھر دی رڑی کڈھائی جاندا اے۔ اور رنگ ذرا چہرے دا پھکا ہوون دے، فیر تینوں میں دنیا بارے پچھاں گا۔ ہیں؟ رنگ چہرے دا تھوڑا پھکا ہوون دے، فیر تینوں میں دنیا بارے پچھاں گا۔ اور لوڑاں تھوڑاں ویلے تے کوئی ملیا نہیں، لوڑاں تھوڑاں ویلے تے کوئی ملیا نہیں۔ اج ایہہ میرے سجن کتھوں آ گئے نیں، اج ایہہ میرے سجن کتھوں آ گئے نیں۔ کیا بات ہے، بھائی ملک عاشق صاحب، بے حد شکریہ۔ اسامہ ملک صاحب، تہاڈا بے پناہ شکریہ، حافظ ناصر صاحب اور محمد ایان صاحب، تہاڈا ساریاں دا بے حد شکریہ۔ تسی قدر شناس لوگ ہو، اللہ پاک تہاڈی سماعتاں نوں سلامت رکھے۔ اج تصور فل موڈ وچ ہے اور آ گیا تے جناب اوہنے گل بات کائی نہیں کرنی، ویسے سلام دعا تہاڈے نال لئی سی۔ بہرحال، جیہڑے دن دے رپھڑ رولے چھڈے نیں۔ ابیات ویکھیا اے اور ایہدے تے غور ضرور کریا اے کہ جیہڑے دن دے رپھڑ رولے چھڈے نیں، اوسے دن دے سکھ وی نیندر سونے آں، اوسے دن توں سکھ دی نیندر سونے آں۔ جیہڑے دن دے رپھڑ رولے چھڈے نیں، اوسے دن توں سکھ دی نیندر سونے آں۔ بالکل جناب، نیندراں سکھ دیاں اودوں ہی آؤندیاں نیں جدوں کوئی رپھڑ رولے ولوں تسی توجہ اپنی گھٹاؤ گے، اودوں سکھ دی نیندر۔ ایتھے تے جناب نہ کسے نوں کوئی جیون پیا دیندا تے نہ کوئی آپ پیا جیندا۔ حافظ ناصر صاحب مینوں دل بھیج رہے نیں۔ جیہڑے دن دے رپھڑ رولے چھڈے نیں، اوسے دن دے سکھ دی نیندر سونے آں۔ اور طالب رک جاوے گا اوسے پیر اتے، طالب رک جاوے گا اوسے پیر اتے، پیار دا سد اک واری مینوں مار تاں سہی، پیار دا سد اک واری مینوں مار تے سہی۔ اور سچ آکھاں تے اوہدے مکھ پرتاون نال گردش وچ ستارہ آیا ہویا اے۔ سچ آکھاں تاں اوہدے مکھ پرتاون نال گردش وچ ستارہ آیا ہویا اے۔ اور گل جے منہ نہ کڈھیں تاں چنگا اے، گل جے منہ نہ کڈھیں تاں چنگا اے، ایہنے کوٹھے چڑھ کے نچ کھلونا ای، ایہنے کوٹھے چڑھ کے نچ کھلونا ای۔ بالکل جناب، گلاں دی توں مینوں منہ کڈھ تے فیر ویکھ میں تیرا حشر کی کرینی آں۔ جناب، ہوندی گل دی گل اے۔ اوہ مینوں اک گل بڑی یاد آ گئی کہ شیطان کولوں کسے پچھیا بھئی یار، توں کیوں لوکاں نوں لڑائینا ایں؟ شیطان آکھیا، میں تے نہیں کسے نوں لڑائیندا۔ اس آکھیا، تے فیر کیویں لوک لڑدے نیں؟ اس آکھیا، میرے نال آ جا، میرا جتنا کم اے میں تے اوہ کرنا، اور جناب، لوک آپے ہی لڑن لگ پوندے نیں۔ اس آکھیا، دس کی کم کرنا اے؟ اوہنے جناب اک نا شہد دی اک انگل بھر کے دیوار نال لا دتی دکان دے وچ۔ اوتھے کوڑھ کرلی آ گئی۔ اوتھے کیڑے آنے آن، صاف ظاہر، جتھے مٹھا اوتھے کیڑے تاں آنے آن۔ اوتھے جناب اک کوڑھ کرلی آ گئی اور کوڑھ کرلی نوں پھدن واسطے دکاندار دی بلی نکلی اور باہر قصائی دا کتا کھلوتا تے اوہ جناب بلی مگر لگ گیا۔ تے دکاندار سوٹا لے کے باہر آ گیا بھئی تیرے کتے نے میری بلی نوں کیوں وڈھیا؟ اوہنے سوٹا چک لیا، اوہنے آکھیا، بھائی آپدی بلی بنھ کے رکھ۔ اس گل تے لڑائی ہوئی تے پتہ نہیں کتنے دے کتنے سر پھٹ گئے۔ اس واسطے جناب، گل جو منہ کڈھیں تاں چنگا اے، گل جے منہ نہ کڈھیں تاں چنگا اے، ایہنے کوٹھے چڑھ کے نچ کھلونا اے۔ بالکل جناب، گلاں دی توں مینوں منہ کڈھ تے ویکھ فیر میں تیرا حشر کی کریندی۔ اوہنوں نیندر نہیں آؤندی سی تاں کر کے میرے گھر دے دیوے اس بجھائے نیں۔ بالکل جناب، اج کل جیہڑا حسد چل رہیا نا، حسد تے ہوس، اس پروں لوک پریشان نہیں نیں کہ اوہناں کول کھان نوں کچھ نہیں۔ لوک اس پروں پریشان نیں کہ اگلا کھا کیوں رہیا اے۔ سمجھ آ گئی؟ لوک اس پروں تے پریشان نہیں بھئی اوہناں دے کول کچھ کھان نوں نہیں اے یا اوہناں کول زیادہ پان نوں نہیں اے۔ لوک اس پروں پریشان نیں کہ اگلا کیوں کھا رہیا اے۔ جناب، اس واسطے جناب لوک پریشان نیں، لیکن اک بندہ اگر رج کے بھکھا مردا اے نا، تے دوسرا بندہ رج کے ضرور مردا جے۔ ایہہ میری گل یاد رکھ لینا اور اس گل تے غور وی کرنا کہ سجن، جھولی ویہلی کر کے بیٹھا سوچ رہیا ہاں، میں فضول ہی اپنے آپ نوں خرچ لیا۔ جھولی ویہلی کر کے بیٹھا سوچ رہیا ہاں، میں فضول ہی اپنے آپ نوں خرچ لیا۔ جناب، بالکل جناب، کسے نہ کسے خود نوں کسے کمی لاؤ اور کدی کدی بہہ کے سوچیا کرو کہ ساڈا مقصد دنیا تے کی اے، آ کے اسی کی کرنا اے، دنیا تے اسی کیوں آئے آں۔ کدی کدی اس تے گہرا غور کرنا۔ کھاون آئے آں، پیون آئے آں، کھاواں گے، پیواں گے، بچے جاواں گے، مر جاواں گے، بس آئے تے گئے، ایہہ کرن واسطے آئے آں؟ نہیں، نہیں جناب، کچھ ہور اپنے ذمے کم ہن جیہڑے کہ آپاں بھل کے بیٹھے آں۔ استاد محترم محمد یار مولوی صاحب یہ بات سنتے تھے اسکول میں، اللہ پاک ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو، اوہ بڑے نیک بندے ہن، اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام۔ ہر استاد اوہدی اسی قدر کرنے آں، کیونکہ اوہ بچیاں نوں مستقبل دیندے نیں اور ساڈے بچیاں نوں جناب انگلی پکڑ کے اوہناں راہواں تے ٹوردے نیں، جیہڑیاں راہواں بڑیاں مشکل نیں، جنہاں اتے اسی ٹر رہے آں۔ ایہہ راہواں واقعی مشکل نیں۔ ایتھے روزی روٹی کماون واسطے لوک اپنی عزت نوں داء تے لائی جاندے نیں۔ تسی نیٹ ویکھدے ہو، تہاڈے کول صاف ظاہر موبائل ہے نیں تہاڈے کول وی، تسی حشر ویکھ لوو جناب۔ ایتھے شریف زادیاں وی، امیر زادیاں وی، تے غریب تے فیر غریب نیں۔ غریب دے سر تے تسی ضرور چنی ویکھو گے، لیکن جیہڑے امیر زادے نیں اور شریف زادے نیں، اوہناں نوں نچدیاں پیاں تسی ویکھو گے جناب ایتھے۔ اور اگر کل نوں کراماً کاتبین اوہناں دے اعمال نہ وی لکھن تے جیہڑا ڈیٹا اوہ رکھ رہے نیں نا موبائل دے اتے، ایہہ کافی اے۔ کوئی مولوی اے، کوئی پیر اے، کوئی فقیر اے، جیہڑا وی کوئی مفتی اے نا، رات نوں 1.5 گھنٹہ مجرا سن کے ای سوندا جناب۔ ایہہ پکی ٹکی گل اے، اس حقیقت توں منہ نہیں پھیریا جا سکدا۔ باقی کوئی نہ منے تے اوہدی اپنی مرضی، ہن مناون تے اسی وی نہیں آئے ایتھے، اسی تے صرف گل کرنی کہ مشاہدہ میں کر چکا۔ چڑھ بیٹھا اے جیہڑا ڈھاک شریکاں دی، کل نوں بانہہ ایہہ سر تے رکھ کے رووے گا۔ بالکل جناب، اپنا جیہڑا وزن اے، ایہہ آپ چاؤ، اپنا وزن آپ چاون دی کوشش کرو۔ آہندے نیں نا، پرائے موڈھے تے بندوق رکھ کے چلاؤ گے نا، تے بندوق مس وی ہو سکدی، کارتوس واپس وی چل سکدا اے۔ بالکل جناب، اس واسطے چڑھ بیٹھا اے جیہڑا ڈھاک شریکاں دی، کل نوں باہواں سر تے رکھ کے رونا اے۔ دیندا رہے تسلی بھاویں 100 واری، کی اعتبار اے کفن چراون والے دا۔ بالکل جناب، بھاویں جتنیاں تسلیاں دے رہے ہو۔ اک مینوں گل بڑی یاد آ رہی، اوہ وی میں اگے چل کے کرنا، اک دو ابیات میں شامل کر لواں۔ بالکل درست کہا آپ نے۔ بالکل جناب، میری گل، ایہہ گھراں دے وچ اگ لگ چکی اے، اس طریقے دی اگ لگ چکی اے کہ جیہڑے میاں بیوی دے درمیان دے وچ لڑائیاں نیں، اوہ اسے واسطے ہی نیں۔ جدوں سوشل میڈیا نوں ویکھدے نیں نا، اس تے جیہڑی ون پونے اوہ مجرے ویکھ رہے ہوندے نیں، اوہ شاید اوہ چیزاں اپنی اوہ بیوی دے وچ یا اپنے گھر دے وچ اوہ تلاش کر رہے ہوندے نیں، جیہڑی اوہناں نوں اوتھوں نہیں مل رہی ہوندی، فیر اوہ چڑچڑے پن دا شکار ہو جاندے نیں۔ جناب، نیٹ دے اتے تہانوں جیہڑا کجھ وکھایا جاندا اے، وقتی طور دا کجھ اے، ایہو رنگا بنن دی کوشش نہ کرو۔ ساڈے جیہڑے نیں لوک، ایہہ جیہڑے نیٹ تے لوک آ رہے نیں نا، اور ون پونے، ایہہ جناب اس طریقے دا بنن دی کوشش کردے نیں، اوہناں نوں فالو کر رہے نیں۔ اگے کی ہوندا ایتھے، میں نا آپ سنیا، آپ دی کناں نال سنیا، میرے پتر دی تے شکل اکھے شاہ رخ خان تے پوندی اے، میرے پتر نوں ویکھ، امیتابھ بچن لگدا ای۔ بھئی توں کسے نام لاؤ، کسے اللہ دے بندے دا نام لاؤ کہ میرے پتر دی خصلتاں تاں فلاں ورگیاں نیں، کسے چنگے بندے دا نام لو۔ ہن امیتابھ بچن ہو گیا یا ایہہ لوک ہو گئے تے ہندو نیں، شکل نال ملن دے نال عقلاں تاں نہیں نا ملدیاں، تے عقلاں دے اندازے نیں شکلاں ویکھ کے وی نہیں لائے جا سکدے۔ تسی سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ، اوہ رنگی خصلت اپنے بچے دے وچ پیدا کرو نا، رنگ کالا ہی رہن دیوے اجے بے شک، رنگ کالا، ہونٹھ موٹے تے جناب سارا کجھ اس طریقے دے، لیکن خصلت اوہ رنگی اک پیدا کر کے تے وکھاؤ اپنے بچے دے وچ۔ جدوں فیر سیدنا بلال نے عشق نے ماریاں چھلاں، تے فیر انعام کی ملیا کہ کعبہ تھلے بلال اتے، ہیں؟ حال تھلے تے قال اتے، نبی دا حسن و جمال اتے، واہ عشقا تیری ادا توں صدقے، جو کعبہ تھلے بلال اتے۔ جناب، کدی تے کوئی ماں انج آکھے کہ میرے پتر دی جیہڑی خصلتاں نیں نا، ایہہ میں چاہنی ہاں کہ سیدنا بلال پاک دیاں خصلتاں رنگیاں ہو جاون۔ میں چاہنی ہاں کہ میرے جیہڑا بچہ ہے نا، دی جیہڑی خصلت ہے نا، ایہہ اتنا بہادر بنے کہ حضرت علی المرتضیٰ شیر خدا دے نقش قدم تے چل پوے۔ میرا بچہ جیہڑا ہے نا، حضرت عمر فاروق دے نقش قدم تے چل، انج نہیں آکھنا نا، میرا شاہ رخ خان، میرا امیتابھ بچن، انج آکھنا۔ کوئی گل ہے کرن والی یار؟ اج کل دیاں ماواں دا ہی اللہ ہی وارث ہے۔ اگے ماں لوری دیندی اے اللہ دا نام لے کے، ہن ماں ٹک ٹاک چلا کے سمیندی بچے نوں۔ نچن والیاں دے بچے کدی وی آزادی دی جنگ نہیں لڑ سکدے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو اسامہ ملک صاحب، نچن والیاں کولوں تسی توقع رکھ کے بیٹھے ہو۔ اوہ اک نچن والا بندہ آ نا تے چلا گیا۔ اوہنے آکھیا، میں فوج بھرتی ہونا ہے، لیکن میریاں کجھ شرطاں نیں۔ فوج والیاں نوں پیا آکھدا۔ اوہنے آکھیا، جی کیہیاں شرطاں نیں؟ اوہنے آکھیا، شرطاں میریاں ایہہ نیں بھئی جدوں تسی مینوں نا تنخواہ دینی ہے نا، اللہ آپ کی عمر لمبی کرے، جدوں تساں مینوں تنخواہ دینی ہے تے ویلاں چ دینی ہے، مینوں ویلاں دینیاں جدوں تساں تنخواہ دینی۔ اوہنے آکھیا، ٹھیک ہے جی، منظور ہے۔ اس آکھیا، دوئی شرط کیہڑی ہے؟ اس آکھیا، دوئی شرط میری ایہہ ہے کہ جدوں جنگ ہوسی اودوں مینوں چھٹی ہوسی۔ اوہنے آکھیا، لے بھئی توں مڑ جنگاں لڑ لئیاں۔ اسے طریقے نچن والیاں دے پتر آزادی دی جنگ بھائی نہیں لڑ سکدے۔ ایہہ سچی تے کھری گل ہے۔ اس گل نوں کوئی منے نہ منے یا جیویں کر چھڈو، اوہدی اپنی مرضی ہے۔ جبہ دستار فقیری نہیں، وقتی کردار فقیری نہیں، مونڈھے تے بھار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں، اچی شلوار فقیری نہیں، سینے وچ بغض رسول ہووے، جبے دستاراں کس کھاتے، جے یار دے نام توں واریے نہ، مڑ کوٹھیاں کاراں کس کھاتے۔ نت روپ عجیب وٹاندے نیں، سچ بولیے تاں لک جاندے نیں، جیہدے نام دا صدقہ کھاندے نیں، اوہنوں اپنے ورگا آہندے نیں۔ اوئے مت ماری گئی اے ملاں دی، سرکار دے ساہویں کنج ویسیں، جیندا کلمہ پڑھیاں پاک ہویاں، اس یار دے ساہویں کنج ویسیں۔ جیندا کلمہ پڑھیاں پاک ہویاں، اس یار دے ساہویں۔ اک میرے کول اج جناب نا، اک بڑا واقعہ سنا رہیا ڈاکٹر حفیظ اللہ طاہر صاحب کہ اک بیچاری سدھی ساویں جیہی عورت ہے، اوہنوں اتنا گھنا پتہ وی نہیں۔ اوہدے جیہڑے بچے دا پیدائشی فارم اوہ لکھدے نیں نا، پیدائشی فارم، اوہ جناب اوہ لے کے اوہ آکھدی بھئی میں اپنے بچے دا پیدائشی فارم جمع کروانا ہے تاکہ ایہدا بے فارم بن جاوے۔ اوہ اک چلاک جیہے بندے کول آ گئی، اوہنوں آکھدی، بھائی توں ٹرن پھرن والا بندہ، تینوں زیادہ پتہ ہونا ہے، ایہہ مینوں کیویں فائلاں تے بنوا کے دے۔ اگر لیٹ پیدائشی فارم جمع کروائیے تے کوئی 500 یا 600 روپیہ لگدا ہے اک فائل بنن تے۔ اس آکھیا، جی باجی، گل ایہہ ہے کہ تیرے پیسے بڑے لگ جانے، 8000 روپیہ تیرا لگنا ہے تے فائلاں تیریاں بن جاسن۔ اوہ ہن بیچاری مجبور ہے، اوہنے تے بنوانیاں، اوہنے تے بچیاں دا بے فارم بنانا، بھئی اوہ جیہڑا اپنا حکومت بھیجدی ہے، جیہڑی فنڈ بھیجدی ہے، بھئی اوہ چاہندی ہے کہ میری وی چلو فنڈ لگ جاوے، مینوں وی مہینے بعد یا 2-3 مہینے بعد پیسے آیا کرن۔ ٹھیک ہے جی، 8000 روپیہ اوہنے لے لیا۔ فیر اوہ فائلاں بنوا کے آیا واپس، اوہنے آکھیا، جی 4000 ہور دیو۔ 12,000 دیاں فائلاں بنیاں۔ اوہ ڈاکٹر مینوں گل پیا کردا بھئی اوہ فائل میں 500 چ بنوا کے آیا۔ اوہ میں اجے بندے دا نام نہیں لینا، میں اوہدی ویڈیو بنا کے اپلوڈ کراں گا، جیہڑے بندے نے اس عورت دے نال ایہہ ٹھگی کیتی۔ جناب، اوہدے کول گئے آں اسیں، اوہدے نال گل بات کیتی، اوہ سانوں سنگاں تے چا لیا۔ اوہ میں کہیا، اک چور تے دوآ چتر، اک تاں توں جناب اوہدے نال ٹھگی کر کے بیٹھا ایں۔ صبح میں کہیا تیرے نال اسیں گل کرساں۔ صبح تسیں اوہ ویڈیو ضرور ویکھ لوے بھئی اوہدے وچ ہویا کی، اوہ بندہ اپنا کی موقف پیش کردا ہے۔ ایہہ تاں حالات ہے، جیندا ڈھو ڈھکدا پیا، جیندا داء لگدا پیا، معافی کوئی نہیں کسے کول۔ معافی جناب کوئی وی نہیں دیندا پیا، جیندا داء لگدا پیا۔ اوہ جناب، اوہ میں تاں اگے تہانوں شعر سنا بیٹھا واں کہ ڈنگ ٹپائی چلو، ہاں جی، بھکھ مٹائی چلو، دھکے کھائی چلو۔ تہانوں سنایا نا جی اگے شعر، بالکل جی اوہدے مطابق ہی ہو چکی دنیا۔ بہرحال، راز بنا کے رکھنا ای جے دکھاں نوں، راز بنا کے رکھنا ای جے دکھاں نوں، ہنجو اکھیاں دے وچ سانبھی رکھیا کر۔ بالکل جناب، تسیں جدوں کسے کول جا کے روندے ہو نا، اوہ تہاڈے کول تہاڈے دکھ رو رو کے پچھدے نیں۔ فیر لوکاں نوں ہس ہس کے دس رہے ہوندے نیں کہ ایہہ بندہ میرے کول آیا، ایہنوں ایہہ دکھ ہے، ایہنوں ایہہ تکلیف ہے، کیونکہ لوک اج کل تہاڈی کمزوری پکڑن دے پچھے ٹرے ہوئے نیں۔ اس واسطے جدوں وی رونا ہے نا، اس ذات اگوں رونا ہے جیہڑا تہاڈا مسئلہ حل کر سکدی۔ اس ذات اگے رونا ہے۔ ہور کسے اگوں رووو گے، تہاڈے کول رو کے اوہ پچھن گے تہاڈے دکھ، فیر لوکاں نوں ہس کے تہاڈا مذاق بناون گے۔ میرے سامنے کتنے سارے واقعے آ چکے نیں۔ بہرحال، اس تے ضرور غور رکھنا کہ چار چفیرے ایڈا شور شرابہ اے، اپنے آپ دی گل وی سننی اوکھی اے۔ کدی جناب اپنے آپ دی گل سن کے ویکھنا، تہاڈے توں وڈا تہاڈا ٹیچر کوئی نہیں۔ اور کدی رات نوں نا کلے بیٹھ جانا، اک ہوندی آزاد نگاری، اک ہوندی آزاد گوئی۔ آزاد گوئی ایہہ ہوندی کہ جو منہ چ آیا بولی گیا، ایہنوں سددے نیں آزاد گوئی۔ آزاد نگاری اوہ ہوندی کہ قلم پکڑی، اک کاغذ رکھیا، بغیر سوچے سمجھے لکھی گیا۔ تسیں کدی ایہہ کر کے ویکھنا، آزاد گوئی کر کے ویکھنا یا آزاد نگاری کر کے ویکھنا، تسیں لکھی جاؤ گے، لکھی جاؤ، تسیں جدوں بعد وچ ویکھو گے کتنیاں ساریاں اس تے گالاں لکھیاں پئیاں ہونیاں۔ جدوں تسیں بولنا شروع کرو گے نا، ایہنوں سددے نیں آزاد گوئی، اپنے آپ بولی جانا۔ تسیں ویکھو گے تہاڈے منہ چوں کتنا سارا اول فول نکلدا ہے۔ تے اور بعد دے وچ تسیں ریلیکس ہو جاؤ گے جناب، زیادہ بولن توں بعد۔ بالکل اس واسطے کدی جناب اپنے آپ نال وی گل بات کیتی کرو۔ تہاڈے توں وڈا تہاڈا کوئی خیر خواہ نہیں نے، اور دنیا دے اُتے اگر کوئی قیمتی چیز ہے تاں تسیں خود ہی ہو۔ تے جناب اپنا خیال آپ ہی رکھو، دوئے اُتے توقع نہ رکھو۔ میں نہیں مندا اس نکھٹے چانن نوں، ایہہ تاں بندے انھے کیتی جاندا ہے۔ بالکل، کیہڑی ترقی دی گل کردے ہو؟ اس ترقی دی گل کردے ہو؟ میں نہیں مندا اس نکھٹے چانن نوں، میں نہیں مندا اس نکھٹے چانن نوں، ایہہ تاں بندے انھے کیتی جاندا ہے۔ کیہڑی ترقی دی گل پئے کردے ہو؟ ساڈے کول غیرت جنہاں نے چھین لئی، اوہ ترقی؟ عزتاں ساڈیاں سرعام نچن لگ پئے، اس ترقی دی گل کردے ہو؟ میں نہیں مندا اس نکھٹے چانن نوں، ایہہ تاں بندے انھے کیتی جاندا ہے۔ جناب، اس طریقے ہن تاں ماں تے باپ وی کول بیٹھے ہوندے نیں تے دھیاں دے سامنے مجرے لگے ہوندے نیں۔ ویکھ رہے ہوندے نیں۔ بہرحال ایہہ حقیقتاں نیں، لیکن ایہہ زہر توں زیادہ اثر کر رہیاں نیں، سپ دے ڈنگ توں زیادہ اثر کر رہیاں نیں۔ اور خوارے میں کیویں بچ کے ایتھے بیٹھا ہاں، میرے منہ چوں گل تاں نکل گئی، لیکن ایہہ گل میری گل دا پھندا وی بن سکدی ہے۔ اس واسطے کیتیاں کر کچھ مٹھیاں گلاں، پائے نہ جاون پٹھیاں گلاں۔ گلاں مٹھیاں کرنیاں چاہیدیاں نیں، پٹھیاں وی ہو جاندیاں۔ اچھا جناب، ایسے کر کے جال دے وچ آ پھسیا سی۔ میں جی پڑھدا، ایہہ وی پڑھدا۔ ایسے کر کے جال دے وچ آ پھسیا سی، بکھ نے انھا کر چھڈیا سی پنچھی نوں، ایسے کر کے جال دے وچ آ پھسیا سی۔ بکھ نے انھا کر چھڈیا سی پنچھی نوں۔ اسامہ ملک صاحب آکھدے پئے نیں کہ رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توں وارے۔ اسامہ ملک صاحب، اسے دے نال دا اک شعر ہے کہ رب دی ٹوہ تے نکلے لکھاں اتے لکھ لکھ بدل بھریوا، پادری ملاں راہب سادھو لا تھکے ہر ٹیوا، کسے نوں وی نصیب نہ ہویا اوہدے وصل دا میوا، پر ناصر شاہ رب اوہنوں ملیا جیہاں یار دی کیتی سیوا۔ ناصر شاہ رب اوہنوں ملیا جیہاں یار دی کیتی سیوا۔ بالکل جی اسامہ ملک صاحب، سیانے لوک جتنے کہ اک وی بنت کافی ہے، اوہ آکھدے نیں نا کہ رشتے جے، اٹھی جاؤ میرے کول، بھگ جاؤ۔ تصور علی، چلو جاؤ، شاباش، اٹھو، ایہہ پروں نکلو، چلو، چلو، چل، ایہہ لئی جاؤ، اوتھے چل کھیڈو، چلو شاباش۔ تسی میری وی توجہ بھٹکائی کھلوتے نیں۔ مہربانی تہاڈی۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ جناب۔ جی، ایسے کر کے جال دے وچ آ پھسیا اے، بھکھ نے انھا کر چھڈیا سی پنچھی نوں۔ اچھا، مینوں سمجھ نہیں آئی، اک نا بابا بلھے شاہ دا مینوں شعر یاد آ گیا، سنیا، اس تے توجہ ضرور کریا۔ اوہ فرماندے نیں کہ ہک پاسے میرے رہن وہابی، ہک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، ہک محلہ اٹھ مسیتاں، کیہندی کراں پابندی؟ ہک محلہ اٹھ مسیتاں، کیہندی کراں پابندی؟ اس بابے دے بارے کی آکھدے ہو جناب؟ ہک محلہ اٹھ مسیتاں، کیہندی کراں پابندی، اس بابے دے بارے کی آکھدے ہو؟ ایہہ بابا اس وقت تے شاعری کردا رہیا جتھے شاعراں دے اتے بہت فور شیڈول لگے ہوئے ہن، اور جیہڑا بندہ سچی گل کردا اوہنوں پکڑ لیا جاندا۔ جس طریقے کہ ہن ماحول چل رہیا، ہن وی سچ جیہڑا بولے گا جناب، اوہ مار دین گے۔ سچ بولن والے نوں مار دتا جاندا اے۔ صحیح کہا۔ بالکل جناب، بابے دے بارے کی آکھدے ہو تسی؟ ایہہ میریاں گلاں اسے طریقے دیاں ہوندیاں نیں۔ میں اک سادہ جیہا بندہ اور سادیاں جیہیاں گلاں نیں، اگر سمجھ چ آ جاون ٹھیک ہے، نہ وی آون تے کیہڑا جناب تہاڈا کوئی مطلب، میں تے تہانوں کوئی۔ بابا بلھے شاہ سرکار کا جنازہ۔ جناب پتہ نہیں جی، جناب تسی ایہدے بارے بہتر جاندے ہو۔ اسامہ ملک صاحب، تہانوں اللہ پاک زیادہ علم نال نوازے، تہانوں اللہ کریم دارین دی خوشیاں دیوے۔ مینوں ایہدے بارے، میرے کول کتاب ضرور پئی ہے، میں کتاب دا مطالعہ وی کرنا ہے، میرے کول پئی ہے اس ٹائم کتاب، میں مطالعہ وی اوہدا کرنا، لیکن میں مطالعہ نہیں کر سکیا۔ مینوں سوانح عمری دے بارے نہیں پتہ، بابا بلھے شاہ دے بارے۔ شاعری تیکر اجے تیکر اسی رکے ہوئے ہاں، شاعری دے اتے ہی اسی رکے ہوئے ہاں، اور تے اجے تیکر میں ایندا مطالعہ اتنا نہیں کر سکیا۔ تھوڑا تسی ساڈے نالج اضافہ کرو گے، تہانوں پتہ ہونا جناب، تسی لکھ کے سینڈ کرو تاکہ باقی لوگ جیہڑے نیں اوہ وی اس توں محظوظ ہو جاون۔ اور بابیاں دی گل جیہڑی ہے نا، جنازہ خواجہ سرا نے پڑھایا تھا۔ خواجہ سرا، اچھا، ویری گڈ، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ سو جناب، بالکل تہاڈی تحقیق ہونی ہے اس تے۔ خواجہ سرا تسی پئے آہندے ہو، خواجہ سرا نے پڑھایا تھا، سمجھ رہے ہو نا؟ شی میل، ایہو آکھ رہے ہو نا تسی؟ اس تے ذرا تصدیق کر دینا، شی میل ہی آکھ رہے ہو نا، تاکہ باقی لوگاں دے نالج چ وی اضافہ ہو جاوے۔ اور گل دو حرفی کریے، بات نہ کریے لمی، عملاں دے نال بخشے جاسن کیا سید کیا کمی۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا، کشتی میری ڈوب کے دریا اتر گیا، کشتی میری ڈبو کے دریا اتر گیا۔ صدیوں کی آہ و زاری دامن میں ڈال کر، لمحوں کا ہمسفر تھا، جانے کدھر گیا۔ وہ خواب سی حقیقت میرا روگ گئی۔ بس اتنا تیکر ہی آ جے۔ شعر چنگا، بہرحال میرے شاید پڑھن وچ کمی رہ گئی ہووے۔ حافظ ناصر صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے، میں دوبارہ پڑھن دی کوشش کرنا۔ جھونکا ہوا کا تھا، آیا گزر گیا، کشتی میری ڈبو کے دریا اتر گیا۔ کی آہ و زاری دامن میں ڈال کر، لمحوں کا ہمسفر تھا، جانے کدھر گیا۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو۔ اور ایتھے خواجہ سرا جی۔ اسامہ ملک صاحب، ساڈے نالج چ اج اضافہ کیتا وے، حضرت بابا بلھے شاہ دا جیہڑا جنازہ ہے نا جی، اک خواجہ سرا نے پڑھایا، مطلب شی میل نے پڑھایا۔ اور کوئی حرج نہیں، اللہ دے، اوہ پیدائش اللہ نے پیدا کیتا، اللہ کرے جنہوں چاہوے بیٹے دیوے، جنہوں چاہوے بیٹیاں دیوے، جنہوں چاہوے نہ دیوے۔ اور ایہہ اللہ دی مخلوق ہی ہے نا جی، اللہ پاک نے ہی ایہہ تخلیق کیتے نیں نا انہاں نوں وی، اور ایہدے وچ کوئی مضائقہ نہیں۔ لیکن اک گل ضرور ہے کہ پاکستان دے اندر یا شاید بیرون ملکاں چ وی انہاں دی جیہڑی حق تلفی ہوندی ہے نا، حضرت علی پاک نے فرمایا، حضرت علی پاک کول کسے سوال کیتا کہ خواجہ سرا دا جیہڑا جائیداد وچ ماں باپ دی وراثت وچ کتواں حصہ ہے؟ تے پاک علی نے فرمایا، اگر اوہدی شکل و شباہت مرد ورگی ہے تاں فیر اوہدا حصہ مرداں دے برابر ہوئے گا، اگر عورتاں ورگی ہے شکل و شباہت تے فیر اوہدا حصہ عورتاں جتنا ہوئے گا۔ ایہہ جناب پاک علی دے فرمان میں تہاڈے تک پہنچاون وچ کامیاب ہو گیا شاید، اور تسی وی اس تے غور کرنا۔ اگلی عمرے جے بندے ویکھی سی، اگلی عمرے جے بندے ویکھی سی، اج وی اکھاں کھول اوہلے نہیں ہوندے۔ جھوٹ کہانی دسدے دسدے کئی واری مونہوں سچی گل نکل ہی جاندی اے۔ جھوٹ کہانی دسدے دسدے کئی واری مونہوں سچی گل نکل ہی جاندی ہے۔ اس کا جواب دیجیے، اللہ پیدا کرتا ہے یا اللہ تخلیق کرتا ہے جی؟ پیدا نہیں کردا اللہ، پیدا کرن توں بالکل جناب، سورت پڑھو تسی قل ھو اللہ احد، نہ اوہنوں کسے پیدا کیتا، نہ اوہنے کسے نوں پیدا کیتا۔ اللہ تخلیقاں کردا ہے اور پیدا ماں ہی کردی ہے جناب۔ ایہہ بالکل جی تہاڈے تیکر گل پہنچ گئی ہونی اور اس گل نوں پلے بنھ لینا اور اس طریقے دا بہتان اللہ تے بنھنا کہ اللہ پیدا کردا ہے، ایہہ جناب سراسر، میں ایہنوں فتویٰ کی دیواں؟ میں کیہڑا کوئی مفتی ہاں فتویٰ دیواں؟ لیکن میں ایہنوں گناہ آکھاں یا ایہنوں کفر آکھاں، ایہہ میں فتویٰ نہیں دے سکدا۔ لیکن اللہ تخلیقاں کردا ہے، اللہ پیدا نہیں کردا، پیدا ماں ہی کردی ہے۔ اچھا مطالعہ ہے آپ کا۔ بالکل جی اسامہ ملک صاحب، میرا مطالعے دا تاں مینوں پتہ نہیں، لیکن ایہہ تاں پکی ٹھکی گل ہے نا کہ اللہ تاں خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ہی طاق ہے، نہ اکدا نہ تھکدا نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، نہ اکدا نہ تھکدا نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ او لکھے گانے، نہ او شعر پڑھدا، نہ نظماں نہ غزلاں دی پوڑی تے چڑھدا۔ نہ نظماں نہ غزلاں تے پوڑی تے چڑھدا، نہ اوہنوں کھاون تے پیون دا شوق ہے تے نہ اوہنوں رسن منیون دا شوق ہے۔ نہ اماں نہ ابا نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں نہ ویکھے او ٹی وی۔ او صورت توں پاک اے، او میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے او گپ شپ نہیں کردا۔ نہ بڈھا نہ بچہ نہ او نوجوان ہے، نہ او باڈی بلڈر نہ او پہلوان ہے، نہ کھیتی نہ باڑی نہ ڈنگراں دا رولا۔ تے ہے تے ہے پورے عالم دا مولا، ہے تے ہے پورے عالم دا مولا۔ ہاں جی، نہ کھاوے نہ پیوے نہ تحریر کردا، نہ دھووے نہ پوچے نہ تقریر کردا۔ اوہدے حکم دا ہر فرشتہ ہے بردا، اوہدے حکم دا ہر فرشتہ ہے بردا۔ نہ بڈھا نہ بچہ نہ کوئی اس دا جی ہے، تے مڑ مینوں دسو خدا کردا کی ہے؟ آخر خدا کوئی کم تاں کردا ہے نا جی۔ اور اگلے شعر چ دا جواب ہے کہ اوہنوں اوہدی سونہہ ہے، کسے دا وی غم نہیں، سوائے اس دے ناصر کوئی ہور کم نہیں۔ ایہو حرف آخر، ایہو اختتام ہے، او سوہنے محمد تے گلدا سلام ہے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بالکل جناب، او سوہنے محمد تے گلدا سلام ہے۔ جناب، شعر وی میں تہانوں سنا دتا ہے۔ اللہ میرا جیہڑا ہے نا جی، ایہہ پیدا نہ ایہنوں کسے کیتا ہے، نہ ایہہ پیدا کردا ہے، ایہہ تخلیق کردا ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے نالج اضافہ کرے۔ چکر کی ہے، پندھ کوئی وی مکیا نہیں۔ چکر کی ہے، پندھ کوئی وی مکیا نہیں، ٹردے ٹردے ساری جتی گھس گئی ہے۔ اچھا جناب، بالکل جناب، جتیاں گھس جاندیاں نیں اور جیہڑے منزلاں دی تلاش چ ہوندے نیں نا، ہمیشہ اوہناں دی جتیاں ہی گھسدیاں نیں۔ اور اک بندہ جناب ساڈے گوانڈھ آ، اوہدا نام محمد سبانہ، مر گیا، اللہ جنت نصیب کرے، اساں وی مر جانا ہے۔ اس کسے بندے کولوں نا پیسے لینے آ۔ پیسے کتنے لینے آ؟ 12 آنے۔ ٹانگے دا کرایہ کنا؟ 4 آنے۔ اوہ جناب اک واری 4 آنے بھر کے لون واسطے گیا، جدوں اوتھے پہنچیا، اوہنوں اوتھوں ملے 8 آنے۔ 4 آنے بھر کے گیا، اودوں اوتھوں ملے 8 آنے، 4 آنے بھر کے واپس آ گیا، 8 آنے تے گئے۔ ہن اوہدے بقایا رہ گئے 4 آنے۔ ہن اوہ دوبارہ جدوں اوہنوں تاریخ اوہدی کارا مکا، اوہ فیر 4 آنے بھر کے چلا گیا۔ اودوں اوہنوں 4 آنے مل گئے، اوہ 4 آنے بھر کے واپس آ گیا۔ اوہدے کول لوکاں پچھیا، "توں 12 آنے لینے آن تے روپیہ خرچہ کر لیا ای۔" اوہنے آکھیا، چھڈے تے نہیں نا؟ ہیں؟ ایہنوں تاں پتہ رہوے نا بھئی بندے ایہو جیہے وی ہن، بھئی چھڈن والے تے نہیں نا، چھڈے تے نہیں نا۔ ان کے سیو بیر تھے۔ بالکل جناب حافظ ناصر صاحب، تسی صحیح پہچانیا۔ انہاں دے سیو بیر ہن اور وقت دے جناب انہاں دی اوندھڑی بولدی ہوندی ہے۔ ہن علیحدہ گل ہے کہ اللہ جنوں چاہوے جیہڑے حال دے وچ رکھے۔ جناب ہن انہاں دے حالات ذرا مٹھے نیں۔ کی ہویا؟ انہاں نے وی عروج ویکھیا ہویا جناب۔ انج سوئی لگی ہے، انج سولی لگی ہے نفسا نفسی دی، سارے اس وسیب نوں روگی کر گئی ہے، سارے اس وسیب نوں روگی کر، انج سولی لگی ہے نفسا نفسی دی، سارے اس وسیب نوں روگی کر گئی ہے۔ ایہہ نکے الفاظ ضرور ہن، لیکن کدی بہہ کے اتھاہ گہرائی نال انہاں دے معنی ضرور سوچنا۔ اور ایہہ بڑے وڈے الفاظ نیں جناب، ایہہ اک اک الفاظ دی پوری پوری کتاب لکھی جا سکدی ہے۔ ریشم ہے یا فوم دا گدا، اوہنوں کیا، جنے بھوئیں تے سوں کے عمر گزاری ہے۔ اوہنوں شودے نوں کی پتہ ریشم ہے یا فوم دا گدا، جناب، جنے بھوئیں تے سوں کے عمر گزاری ہے۔ اگلا ویکھیا شعر ابیات کتنا خوبصورت ہے اور تسی سنو گے تو تہانوں مزہ آ جائے گا۔ ایہو کجھ تعارف میرا سمجھ لوو، چنگی گل تے چنگے شعر دا کھوجی ہاں۔ جناب، ایہہ میرا تعارف ہے۔ ایہو کجھ تعارف میرا سمجھ لوو، چنگی گل تے چنگے شعر دا کھوجی ہاں۔ اور اگلا ابیات وی اک میرے کول بڑا بہترین ہے اور تسی سنو گے کہ ویلا جد کملا جاندا ہے، ویہڑا اکھ پرتا جاندا ہے۔ ویلا جد کملا جاندا ہے، ویہڑا اکھ پرتا جاندا ہے۔ پھلا جیون لبھدا پھرنا ہے، ویلا بندے کھا جاندا ہے۔ پھلا جیون لبھدا پھرنا ہے، ویلا بندے کھا جاندا ہے۔ مڑ اج ماں دی اوہو لوری، سوں جا ٹکر آ جاندا ہے۔ مڑ اج ماں دی اوہو لوری، سوں جا ٹکر آ جاندا ہے۔ جناب، شعر دی سمجھ آ گئی ہووے تے جناب، چلو ہور نہیں تے واہ واہ ہی لکھ کے جناب بھیج دیو، چلو میرا وی کوئی دل رہ جاوے۔ اور صاحب میرے کول کافی ساری داد ہے، میں محفل نعت تے جانا، نقابت واسطے مینوں کدی کدی بلائندے نیں اور جانا تے مینوں بڑی داد ملدی، داد میرے کول کافی ساری ہے۔ اور واہ واہ آکھاون دا ایہو مقصد ہے کہ تہانوں سمجھ آ گئی ہے کہ نہیں آ گئی۔ اگے گل سندے سی نا، ہن شاید موبائل آ گئے زیادہ، ہن تاں لوک موبائلاں تے بیٹھے نیں۔ اک گھر دے وچ 10 بندے نیں تے 10 ہی گھر وچ نہیں بیٹھے۔ کوئی جناب موبائل دے راہیں، ایہہ پتہ نہیں میں کتھے پہنچیا ہویا، باقی بال نیں اوہ موبائل دے راہیں پتہ نہیں کتھے پہنچے ہوئے نیں۔ جناب، اوہ وقت چلا گیا جیہڑا رل کے بہون والا وقت۔ کو پتہ بھائی کیا کہہ رہا ہے۔ جناب، اوہ کوئی انفارمیشن لوو سی پاکستان دی کہ فلانا صوبہ پاکستان دا کیہڑا ہے، قصور کتھے ہے اور لاہور کتھے، کراچی کتھے، ایہو جہی گلاں ایہہ جناب بھائی آ کے میرے کول پچھدا ہوندا، میری براڈ تے آندا ہے، انڈیا توں ہے۔ اور اگر جے جناب تسی پاکستان دا وزٹ کرنا ہے تے آ کے کر لوو، پاکستان دا وزٹ کر لوو جناب، پاکستان تہانوں ویلکم آکھسی۔ پاکستان دے بندیاں نوں جس طریقے ہندوستان دے سامنے انہاں the image رکھی گئی ہے، انج دے نہیں نیں۔ انہاں وچ بڑے پیار محبت نیں، بڑے احساس نیں۔ صوبہ پنجاب پاکستان دے وچ بڑا زیادہ احساس۔ I am from Bangladesh. بنگلہ دیش کسے زمانے چ پاکستان دا حصہ۔ اور گوگل میپ کھول لیجئے۔ بالکل جی، گوگل میپ ہن تے سارا کجھ دس دیندا بھئی کون کتھے۔ اور ایہہ اتلے دا مینوں نام وی دسیا ہے، رحمان، فضل الرحمان، فضل الرحمان کی نام لکھیا ہویا ہے؟ فضل الرحمان دا نام میرے کدے آ گیا زبان تے۔ کی لکھیا ہویا جناب ایہہ؟ اچھا جناب، پاکستان۔ پاکستان دے جیہڑے لوک نیں نا جی، دل دے صاف، نیت دے صاف ستھرے نیں۔ اک کمزوری ہے انہاں وچ، وڈے اگے جھک جانا تے ماڑے اگے ڈٹ جانا، ایہہ جناب انہاں دے اندر ہے۔ فادر رحمان، سٹی فرام بنگلہ دیش۔ ہمارا پردیش، جناب، تہاڈا دیش ہے جناب بنگلہ دیش، پہلے پاکستان دا حصہ ہا بنگلہ دیش، لیکن ساڈے کچھ ایسے لوک آئے جیہڑے ایہنوں پھوڑ کے پراں ماریا۔ اس طریقے ہوندا آیا جناب شروع توں ایہہ آ۔ میں اگر سچ بولاں گا تے مار دین گے، نہ بولاں گا تے مر جاواں گا۔ جناب، سچ بولن تے نا بڑا کچھ جناب چکا وی چکانے پے سکدے نیں۔ اگلا ابیات سنو، ابیات دے اتھاہ گہرائی جانا، مزہ وی لوو۔ پھل پھل والے گھاٹے پورے ہو جاندے، جے مالی دی نیت کھوٹی نہ ہووے۔ کیوں جی، سمجھ آئی؟ فہد الرحمان، فہد الرحمان، بے حد شکریہ جناب تہاڈا۔ شعر تاں جناب سمجھن دی کوشش کرو۔ پھل پھل والے گھاٹے پورے ہو جاندے، جے مالی دی نیت کھوٹی نہ ہووے۔ اور دتی اک درویش مثال سیاست دی، سیاست دی گل وی سن لوو۔ ویسے سیاسی اپنی براڈ ہے نہیں، لیکن کدی کدی میں وی سیاست دے نال نا، اوہ کدی کدی کر لویندی کوئی گل۔ کہ دتی اک درویش مثال سیاست دی، لاوارث مٹیار تماشا بن گئی اے۔ دتی اک درویش مثال سیاست دی، کہ لاوارث مٹیار تماشا بن گئی اے۔ بالکل جناب، سمجھ آ گئی ہوسی۔ You are, پتہ نہیں جی، تہاڈی انگلش ایڈی اپنی نہیں نے۔ اگر میری پنجابی دی تہانوں سمجھ آ رہی اے تے فیر تہاڈی انگلش دی وی سانوں سمجھ آ رہی ہوسی۔ جے تہانوں ساڈی پنجابی دی نہیں سمجھ آ رہی، انگلش دی مڑ سانوں کی سمجھ آونی، مڑ ایہہ رولا ہی نہیں جناب۔ آج بھائی براڈ مزہ آ رہا ہے۔ ایہہ حافظ ناصر صاحب، ایہہ تہاڈا اپنے اندر، ہرن ہوندا نا ہرن، اوہدی دھنی دے وچ کستوری ہوندی اے۔ اوہ ہرنیاں دے گرد گھم رہیا ہوندا کہ پتہ نہیں کیہدے چوں خوشبو آ رہی اے۔ کستوری اوہدے اندر آپ دے ہی ہوندی۔ ایہہ لطف تہاڈے اپنے اندر ہے۔ اوہنوں صرف جا کے دسنا، اتھے انگل رکھنی کہ ایس جگہ تے جناب لطف ہے۔ اور حقیقت توں تھوڑا جیہا پردہ اٹھاواں گے۔ ہر بندے نوں پتہ ہے، ایڈا اج کل بندہ آکھنا نا بھئی کوئی بندہ اج کل ان پڑھ ہے یا جاہل ہے، تے ایہہ جناب آکھن والا جاہل ہو سکدا ہے۔ اج کل ان پڑھ بندہ کوئی وی کوئی نہیں، سارے پڑھے ہوئے نیں۔ اگر ان پڑھ بندہ، ہر ان پڑھ بندہ جاہل نہیں ہوندا، لیکن میں کئی 16-16 جماعتاں پڑھے ہوئے لوک جاہل ویکھے نیں۔ سمجھ آ گئی؟ جاہل دا تعلق پڑھے لکھے یا ان پڑھ نال نہیں ہے۔ جاہل دا تعلق ضمیر نال ہے۔ جدوں تہاڈا ضمیر سچی گل کرن واسطے رضامند نہ ہووے، سمجھ لو کہ تسی جاہلاں the list وچ شامل ہو چکے ہو۔ اور جدوں سچی گل کرن واسطے تہاڈا ضمیر مطمئن ہو جاوے، مرنا اودوں ہی ہے جدوں موت آ جانی۔ اس توں پہلے نہ کوئی تہانوں مار سکدا ہے، اور موت آ جاوے تے نہ کوئی تہانوں جیوا سکدا ہے۔ تے فیر کاہدیاں ٹھگیاں، فیر کاہدے ڈر، فیر کاہدے خوف؟ پاکستان لینگویج، حضرت نصیر الدین نصیر گیلانی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ میرے مالک کی سیاست کا حال دیکھو، جسے طواف گری ہو تماشائیوں میں۔ بالکل ٹھیک تسی آکھیا جناب اسامہ ملک صاحب، اسے طریقے ہے جی۔ ایہہ جناب طواف گری ہو رہی ہے جی تماشائیاں دے وچ۔ بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ اور ودھ گئی حرص وزیراں اندر، دسدا نہیں کجھ پیراں اندر، ملاں نے وی کھیراں اندر دتا دین ڈبو۔ رو غریبا رو، رو غریبا رو۔ اور اگلا وکھیا جناب، ابیات وکھیا ہے اور ابیات اتے زور۔ ایہہ میں ٹچ نیں، میں تے پنجابی میں بات کرو، میں سمجھ رہا ہوں۔ حافظ ناصر صاحب آکھدے پئے، پنجابی چ گل کرو، میں سمجھ رہیا۔ جناب، تہانوں سمجھ رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ طوائف، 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 بالکل جناب، میں طوائف ہی آکھیا جی، کہ طواف، طوائف آکھیا میں۔ ہو، میں تہانوں پہلے آکھیا کہ میں ایڈا پڑھیا لکھیا نہیں ہاں۔ اگر میرے کول کوئی مسٹیک ہو جاوے تے اوہدے واسطے جناب تسی اوہنوں آپے سدھا کر لینا، مطلب اوہدا سمجھ لینا کہ میرا مطلب آکھن دا کی ہے۔ بس مطلب نوں الفاظ دا رنگ آپے دے لینا۔ دل نوں میں کوئی ہاڑا ترلا نہیں پانا، دل نوں میں کوئی ہاڑا ترلا نہیں پانا، ایہہ وی اپنی مرضی کر کے ویکھ لوے۔ بنگلہ دیش بھائی بول رہا ہے۔ بالکل جناب، بنگلہ دیش والا جیہڑا بھائی ہے، اوہ ساڈا بھائی ہے۔ بنگلہ دیش کسے زمانے وچ پاکستان دا حصہ رہیا ہے اور ایہناں دا جیہڑا نام ہے، الحمدللہ اسلامی نام ہے۔ اور بے حد شکریہ جناب، تہانوں سارے لوکاں دی طرفوں میں جی آیاں نوں آکھنا، ویلکم آکھنا۔ تسی ساڈی براڈ تے آئے اور آ کے تسی پنجابی وی سمجھ رہے ہو۔ ایہہ ہور اوہ آکھدے نیں نا، سونے دے اتے سہاگا ہے۔ لیکن پنجابی دے کچھ ایسے الفاظ ہن جیہڑے سمجھ وچ نہیں آؤندے، اجے وی پنجابیاں نوں وی نہیں آؤندے۔ ہاں جی، پنجابیاں نوں۔ اک اوہ صبح صبح مائی اک الفاظ بولدی پئی آہی، اوہ میری سمجھ وچ بڑے دیر نال آیا۔ ہاں جی، میں بٹوارا ہوا تھا 1971 وچ۔ اسامہ ملک صاحب آکھدے پئے نیں، اس کو پنجابی سمجھ رہا ہے۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میرے مطلب میننگ کر کے مینوں دس رہے ہو، تسی ترجمہ مینوں دے رہے ہو تے پنجابی بھائی سمجھ رہیا ہے۔ فہد الرحمان، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے ہو، بڑا چنگا لگا ہے۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چوگنی ترقی دیوے۔ تے پاکستان ساڈا اک خوبصورت، اک سوہنا سنکھا ہے۔ پاکستان اوہ شہد ہے جیہنوں کھاون واسطے جناب پہرے داراں دا وی نہیں خیال کیتا جا رہیا اور لوگ کھادے جا رہے نیں۔ ایہہ اوہ شہد ہے، ایہہ اوہ ماکھوں ہے۔ اگر سمجھ لو کہ ماکھوں کتنا، اللہ پاک نے کتنی ایہدے شفاواں رکھیاں نیں، ایہہ پاکستان ہے۔ بے حد شکریہ تہاڈا جناب، تسی ساڈی براڈ تے آئے۔ مڑ کے ساری عمر اوہ ویلا بھلیا نہیں، ہک واری میں اپنے آپ تے ہسیا سی۔ ہاں جی، میں اک تہانوں شعر سناواں، شعر سنیا تے بڑا لطف دار شعر نیں، اور شعر سن کے تے جناب لطف وی لویا ہے۔ دنیا داری دا شعر ہے۔ تے دین تے دنیا پڑ چکی دے، چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ جیہڑے دین ہے تے دنیا ہے نا، ایہہ دو پڑ نیں۔ انسان دے وچ اک دانے دی مانند ہے۔ دین تے دنیا پڑ چکی دے، دو پڑ نیں، دین تھلے دنیا، انسان وچ اک دانے دی مانند ہے۔ ایہہ رگڑا لگ رہیا ہے، جیہڑا دانا کلی دے نال لگ جاندا ہے، اوہ بچ جاندا ہے۔ مرشد اس کلی دی طرح ہے، جیہڑا اپنے مرشد دے نال اٹیچ ہو گیا، اس دانے دی طرح بچ گیا، جیہڑا دو پڑاں دے وچ پیسیا جا رہیا ہے۔ سمجھ آ گئی ہووے تو جناب کمنٹ کر دینا۔ بھائی صاحب، آپ کا ویزا آ گیا، یہ نشاط آپ کو کہاں آنے کا بول رہا ہے؟ جناب، کبھی فیزکا آؤ آپ۔ جناب، تسی مینوں کتھے دی دعوت دے رہے ہو؟ میں کتھے آواں جناب؟ ایہہ تسی ویکھ لو کیویں آنا، مینوں نال طریقہ وی سمجھانا ہے۔ اوہ نہ ہووے جی میں اوتھے آواں تے فیر واپسی دے رستے ہی بھل جاواں۔ اسے طریقے ہو رہیا نا۔ واڑاں نیں ساڈیاں محبتاں دے وچ، ایہہ جیہڑیاں واڑاں لگیاں ہوئیاں نیں بارڈراں اتے، ایہہ ساڈیاں محبتاں نوں پنجرے وچ قید کیتا گیا ہے۔ محبتاں ساڈیاں پنجرے وچ قید نیں۔ لوگ اج وی محبت چاہندے نیں۔ لوگ تعصب توں نکلن، فرقہ واریت توں نکلن، تھوڑا جیہا اچا ہو کے سوچن تے محبتاں دے سلسلے اج وی جڑ سکدے نیں۔ بھائی صاحب، آپ کا ویزا آ گیا۔ بالکل جناب، میرا ویزا تسی بھیج دیو، میں تہاڈے کول آون واسطے بالکل تیار ہاں۔ مینوں پھرن دا بڑا شوق ہے۔ فیضی کا انڈیا پاکستان کا بارڈر پہ ہے۔ بالکل جناب، انڈیا پاکستان دے بارڈر تے آئیے، کدوں آویے جناب؟ اوتھے کی آپاں کرنا ہے؟ بارڈر ویکھنا ہے، آپاں نوں کسے نے ملن نہیں دینا، ایہہ مینوں پکا پتہ ہے۔ فوجاں نیں اوروں پروں، تے میں تاں آکھنا بھئی اوہ جیہا خیال چھڈ دئیے۔ کون کس کا ویزا لگوا رہا ہے؟ جی، میرا ویزا لگوا رہیا ہے نشانت۔ نشانت میرا ویزا بھیج رہیا ہے کہ تسی اوتھے آ جاؤ۔ بہرحال دتی، اور میں شعر اگلا ویکھیا ہے، اگلا ابیات وی میرے کول آ گیا، اور اگلا ابیات میں پڑھ لواں کہ اپنے آپ دے وچ تے مینوں آون دے، اپنے آپ دے وچ تے مینوں آون دے، فیر میں تینوں اپنے بارے دساں گا۔ اجے تک تاں مینوں آپ دا ہی نہیں پتا بھئی میں کون ہاں تے کی ہاں، دنیا تے آون دا میرا مقصد کی۔ اک میں تہانوں نا تھوڑا منہ مٹھا کرن پر اک شعر سنا دیواں کہ چانن والی منگ نہیں چھڈی، لوکاں اپنی جنگ نہیں چھڈی۔ اوہنے ہتھ دا میچ کی دتا، میں میلے وچ ونگ نہیں چھڈی۔ اوہنے ہتھ دا میچ کی دتا۔ آپ لوگوں کا کچھ رشتہ انڈیا میں ہیں اور ہمارے کچھ رشتے پاکستان میں۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، نشانت بھائی، تسی ٹھیک فرما رہے ہو۔ انڈیا دا تے پاکستان دے بڑے گہرے رشتے نیں اور ایہہ حقیقت ہے۔ ایہہ باقی لوگ وی سن لون، ایہہ حقیقت بات ہے۔ کچھ پاکستان دے ایسے لوگ نیں جنہاں دے رشتے دار انڈیا دے وچ مقیم، مطلب رہائش پذیر نیں، اور کچھ پاکستان دے وچ رہائش پذیر نیں، لیکن بارڈراں دیاں حداں نیں، انہاں نوں ملن واسطے پچھلے دناں چ راہداری بارڈر کھلیا سی اور ساڈے گوانڈ اک پنڈ 77، ایہدے چوں اک بندہ 70 سال بعد اپنے بھائی دے نال ملیا اور کرتارپور راہداری تے ملیا جناب، اس بارڈر کھلن دی وجہ توں۔ اور اوہ لوگ جدوں ملے تے انہاں دا فیر جیہڑی اوہ ملن والا کیفیت آئی نا، اوہ ویکھ کے بندے دا جیہڑا دل آ جناب، دل نرم ہو جاندا، اکھاں نم ہو جاندیاں، اکھاں دے وچ پانی آ جاندا جناب۔ اس طریقے دا اوہ میں ویکھیا جی۔ نشانت، ہمارے کوئی رشتے داری انڈیا میں نہیں ہے۔ جی، تہاڈا، بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں شاید ایہدے بارے معلومات نہیں ہے کہ انڈیا دی رشتے داری تے پاکستان دے وچ رشتے دار نیں انڈیا دے، اور انڈیا دے رشتے دار پاکستان تے پاکستان دے انڈیا وچ ہے نیں۔ ساڈے گوانڈ اک پنڈ ہے جنہاں دی رشتے داری پچھلے دناں دے وچ کرتارپور راہداری توں اوہ بندے ملے، انہاں دی ویڈیو وی موجود ہے۔ اور اک دوسرے دے نال اتنا زیادہ جیہڑے ہن اوہ رو رہے ہن اور اتنے زیادہ جیہڑے ہن اوہ اک دوسرے دے نال پیار محبت ونڈ رہے ہن۔ اگر محبت دی زبان بولی جاوے نا، تے فیر پوری دنیا ہی رشتہ دار ہے، محبت دی زبان۔ اگر تعصب وچ پے گئے تے فیر کوئی وی رشتے، فیر تے سکا بھائی وی بھائی نہیں۔ ہمارا گاؤں کا ایک لڑکا بارڈر کراس کر گیا تھا۔ بالکل جناب عبدالمجید، کر گیا بارڈر کراس، بارڈر توں ہی پار لنگھ گیا، کوئی آر اوہ لنگھ ہی پار گیا۔ آپ کا نہیں ہے، بتائیں، ہمارے کچھ کشمیری پاکستان میں چلے گئے ہیں۔ ٹھیک ہے جی، تسی کدی پاکستان دا ویزا پھڑو تے پاکستان آؤ تے جناب تسی پاکستان دی آ کے سیر کرو، میرے کول اک ابیات سنو تے آودا دل وی ٹھار لو۔ باہر عمر گزار لئی تے ہوش آئی، باہر عمر گزار لئی تے ہوش آئی، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی۔ باہر عمر گزار لئی تاں ہوش آئی، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی۔ صرف ایک بارڈر کی وجہ سے وہ لوگ نہیں مل پا رہے۔ بالکل جناب۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جاوید اقبال صاحب آئے نیں بہاولپور دی سرزمین توں ساڈے نال جناب، تہاڈا بے پناہ شکریہ جاوید بھائی۔ اج تسی لیٹ ہو یا تسی کسے کم وچ مصروف ہوسو، کم ضروری نیں، بروڈاں ضروری نہیں نیں۔ ادھر رکھ دیو۔ تے اوہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں، اوہناں اپنی آپ تباہی کیتی ہے۔ اوہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں، اوہناں اپنے آپ تباہی کیتی ہے۔ اپنا سارا ٹل حیاتی لایا ہے، ایہدے کولوں ہار اجے نہیں منی میں۔ جناب بھائی جان، ایک فوتگی ہو گئی تھی، وہاں جنازے پر جانا ہوا۔ اللہ پاک بھائی تہانوں سلامت رکھے۔ اللہ پاک جیہڑا فوت ہویا، اللہ پاک اوہنوں جنت الفردوس چ اعلیٰ مقام دیوے۔ کچھ سادہ لفظاں والے ابیات سنائیں بھائی جان۔ اچھا جناب، سادہ لفظاں دے جیہڑے ابیات نیں نا، کہاوتاں، سادہ لفظاں دیاں کہاوتاں، ایہہ جیہڑے میں لفظ بول رہے، آج پڑھا لکھا بروڑ لگ رہا ہے۔ جناب حافظ ناصر صاحب، تسی پڑھے لکھے لوگ ہو اور شیشہ جدوں وی بندہ ویکھے وچ چہرہ آودا ہی نظر آوندا ہے۔ تسی ایہدا مطلب پڑھے لکھے چ لے کے جا رہے ہو، مطلب میری کوئی وی گل ہے اس طریقے دی، اوہنوں تسی پڑھے لکھے صیغے وچ ڈھال لوو۔ تاہیوں پڑھنا چھڈیا ہے اخباراں دا، تاہیوں پڑھنا چھڈیا ہے اخباراں دا، روز دیاں خبراں نے پتھر کر چھڈیا، روز دیاں خبراں نے پتھر کر چھڈیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے اور میں امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، تہاڈا حسین وی ٹھیک ہوسی اور تہاڈیاں بیٹیاں وی ٹھیک ہوسن، تہاڈے باقی جتنے کہ رشتہ دار نیں سارے ٹھیک ہوسن۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی خود وی ٹھیک ہوسو۔ لیٹ ہون دی کی وجہ اے، ہن تسی خوب جاندے ہو۔ ہو سکدا تسی مصروف ہووو، جیہدی وجہ نال تسی اج براڈ تے لیٹ ہو گئے۔ تہاڈا بے پناہ شکریہ، لیکن تسی آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک تہانوں دارین دیاں خوشیاں عطا کرے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور میں فیر شعر پڑھ دینا کہ تاہیوں پڑھنا چھڈیا اے اخباراں دا، روز دیاں خبراں نے پتھر کر چھڈیا۔ کیہڑیاں خبراں روز پڑھدے پئے آں اسی، کیہڑیاں سندے پئے آں؟ پتھر ہی ہونا اے، ہور کی ہونا اے؟ ویکھ لیا جے اج، ویکھ لیا جے فیر اج بھکھے لوکاں نوں، ویلا نواں دلاسا دے کے ٹر جاسیں، ویلا نواں دلاسا دے کے ٹر جاسیں۔ کل جینوں ہر پیر تے بھنڈی رکھدا سی، اج کہندا اے اوہ ویلا چنگا سی۔ جناب، جیہڑا گزر گیا ویلا، اوہنوں پہلے بھنڈدے آسے کہ ویلا چنگا نہیں، اج آکھدا اے اوہ ویلا چنگا اے۔ بندہ ہی بڑا اک نا عجیب شے اے۔ سردی وچ گرمی تے گرمی وچ سردی منگدا اے۔ ویکھے نا کیڈے دے وچار نیں بندے دے۔ گرمی آوے تے جناب آکھدا نہیں سردی چنگی اے، سردی آ جاوے تاں آہندا نہیں گرمی چنگی اے۔ جناب، بھکھ آ جاوے، اوہنوں وی برداشت کرنا چاہیدا اے۔ چار شیواں نصیباں والے بندیاں دے گھر آندیاں نیں۔ بہرحال، اللہ دی رحمت قرار دتی گئی، لیکن جدوں زیادہ ہو جاون، فیر لوک اک جاندے نیں۔ بیٹی رحمت اے، جدوں زیادہ ہو جاون، بندے اک جاندے نیں۔ بارش رحمت اے، جدوں زیادہ ہو جاوے، اودوں بندے اک جاندے نیں۔ مہمان رحمت اے، جدوں زیادہ ہو جاوے، جناب، بندے اک جاندے نیں۔ بھکھ رحمت اے، غربت رحمت اے، جدوں زیادہ ہو جاوے، بندے اک جاندے نیں۔ انسان ہے ہی ناشکرا۔ بالکل جناب، انسان ناشکرا اے۔ اور ناشکرا وی نال آکھ دیو، نال انسان وی آکھ دیو، گلاں دو دو سکدیاں او نہیں۔ انسان ناشکرا نہیں ہے۔ انسانیت آوے تاں سہی نا، فیر انسان ناشکرا نہیں رہندا۔ اگر انسانیت آ جاوے تاں۔ انسانیت ہی نہیں نا ساڈے کول، اس واسطے ناشکرا ہے۔ کل، اچھا، جیہڑی تیز ہنیری آوے، ظاہر ہے دیوے جھگی والیاں دے ہی بجھنے نیں۔ جیہڑی تیز ہنیری آوے، ظاہر ہے دیوے جھگی والیاں دے ہی بجھنے نیں۔ کیوں جی؟ جیڈی تیز ہنیری آوے، ظاہر ہے دیوے جھگی والیاں دے ہی بجھنے نیں۔ بالکل جناب، جیہڑی ایہہ مکڑی دا جالا ہے قانون، وڈیاں بندیاں واسطے۔ قانون کنہاں واسطے؟ ساڈے واسطے، غریباں واسطے۔ جیڈی تیز ہنیری آ جاوے، ڈیوے تے جھگی آلیاں دے بجھنے نیں نا۔ اوہنوں کی پتہ جیہڑا جناب 200 what they bulb تے سوں کے رات جیہنے گزاری ہے، بلب تے جیہڑا جناب بیٹھا گپ شپ کر رہیا، جھگی آلیاں دے ڈیوے بجھنے نیں۔ ابیات وچ کچھ نہ کچھ ہے، ایہنوں ضرور سمجھو۔ اپنا آپ بچا لیندا اے کنڈیاں توں، خوشبو دیون والی فطرت پھلاں دی۔ جناب، ٹائم we ختم ہو رہیا ہے اور تساں میرے نال بڑا جھٹ گھتیا جناب، بڑا تساں ڈنگ گیڑیا۔ حرص بیماری اندروں روگی کر چھڈیا، ویکھن نوں ہر بندہ نواں نرویا ہے۔ بالکل جناب، حرص بیماری اندروں روگی کر چھڈیا، ویکھن نوں ہر بندہ نواں نرویا ہے۔ جناب، سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی ہے، بھاویں ہووے وال برابر۔ اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر۔ اور منجی پیڑھی بھین نوں دے کے ونڈ لیا ویراں مال برابر۔ جے نہ مرشد راضی ہووے، بھنگڑا ناچ دھمال برابر۔ جے نہ مرشد راضی ہووے۔ ایک تو آپ اتنی جلدی براڈ بند کر دیتے ہیں۔ بالکل جی، میں براڈ بند نہیں کردا، مینوں فیر تہاڈا وی احساس ہوندا ہے اور جیہڑا میں ٹائمنگ رکھی ہوئی اوسے تے میں فیر براڈ نوں بند کر دینا، کیونکہ میرا جیہڑا موبائل ہے نا، موبائل نواں لیا ہے میں، لیکن ہن اوہ میرا نہیں رہیا جناب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ بھائی میں نے آپ کا انتظار کیا، آپ نہیں آئے۔ بالکل جی باجی، کھپا دیو میرے کھاتے چ سارا گناہ ہے جیہڑی ہے نا غلطی، میرے کھاتے چ پا دیو۔ ایہہ نکیاں بھیناں وی بس عجیب ہی مخلوق نیں۔ ایہناں آپدی غلطی نہیں مننی، ایہناں نے سارا کھاتہ بھائی دے کھاتے چ پا دینا۔ کال بھی جب آئی نہیں کرتا جائے گا، کال بھائی جب آئی نہیں کرتا جائے گا۔ اچھا، سب پھڑے جان گے۔ اچھا، اچھا۔ اسامہ ملک صاحب، بے حد شکریہ تہاڈا، سب پھڑے جان گے۔ بالکل جناب، تسی ٹھیک فرما۔ لطیفے وی میرے کول بڑے، لطیفے بڑے عمدے جی اور بڑے بڑے قیمتی لطیفے وی میرے کول نیں۔ کسے دن آپاں براڈ کراں گے لطیفیاں تے، تہاڈے کول وی لطیفے سناں گے ان شاء اللہ تعالیٰ۔ تسی وی لطیفے سناؤ گے اور میں وی تہانوں لطیفے سناواں گا۔ فیر تسی ایہناں دے وچ مطلب کڈھو گے، کیونکہ موتی چوگ جنہاں دی ہووے، اوہ نہیں چگدے دانے۔ سمندر دے کنارے تے نا، سمندر آ کے ریتا سٹدا ہے، لیکن ہنس اک پرندہ ہے جیہدی خوراک ہی موتی ہے، اوہ وچوں ریت دے موتی چگ کے اڈ جاندا ہے، ریت اوتھے پئی رہ جاندی ہے۔ اسے طریقے جیہڑے سمجھدار لوک نیں، اوہ ساریاں گلاں دے وچوں اپنے مطلب دی گل، اچھی گل، اوہ لے ہی لیندے نیں اور چلے جاندے نیں۔ خیال ٹی وی دے بارے کی آکھدے ہو؟ نواں چینل کریئیٹ کر لینا چاہیدا ہے یا اس دے اُتے مزید محنت کردے رہیے؟ کی آکھدے ہو؟ ضرور دس دینا۔ خیال ٹی وی تے بڑی محنت کیتی ہے اور یقین جانو کہ اوہنوں چھڈن واسطے وی دل نہیں کردا۔ اک اس طریقے دی عادت پے گئی ہے، صبح دن ہوندا ہے اور نماز توں فوری بعد میں جناب نیٹ تے بیٹھ جانا اور سارا دن خیال ٹی وی دی ویڈیو، پنجابی وسیب واسطے سوچ وچار، اس توں علاوہ ایہو ہی میرا کم رہ جاندا ہے تے اجے تک اوہ نہیں ہو رہیا۔ اچھا، محترمہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈی غلطی جی، اسی لیٹ آئے ہاں، تسی تاں سانوں اڈیکدے رہے ہو، تہاڈی غلطی تاں نہیں ہو سکدی۔ بالکل جی، اسی من گئے آپ دی غلطی نوں اور ان شاء اللہ تعالیٰ آئندہ واسطے ایہو جیہی غلطی نہیں ہوئے گی۔ کن پھڑ کے اسی معافی منگ رہے ہاں تہاڈے کولوں۔ چادر جیہڑی چوکھی چٹی ہوندی ہے، داغ وی اوہدا چوکھا ظاہر ہوندا ہے۔ بالکل جناب، اتنا سدھا بنن دی کوشش نہ کرو، اتنے صاف چٹے بنن دی کوشش نہ۔ مجھ سے زیادہ مصروف ہیں۔ اسامہ ملک صاحب، تہاڈے، تسیں، ہر بندے دی مصروفیت ہے جی اپنی اپنی۔ ایہہ تاں اوتھے ایہہ بندہ وی بڑا مصروف ہے جیہڑا صبح اٹھدا ہے، منہ دھوندا ہے، پانی پیندا ہے، ہٹ کے سوں جاندا ہے۔ میں نا اوہدے رنگا مصروف ہی کوئی نہیں۔ اوہ اک میں ڈرامہ ویکھ رہیا سی نا، گوگا پسروری، اوہدا میں ویکھدا ہوناں کدی کدی شارٹ ویڈیو۔ اوہدے کول دوآ بندہ پچھدا ہے، "سنا، کی کرنا ایں؟" اس آکھیا، "کچھ نہیں، ویہلا۔" اس آکھیا، "ایہہ کم چھڈیں نہ، ایہہ مڑ کے نہیں لبھدا۔" اس گل واسطے جناب، اسیں ویہلے آں جیہڑے، ایہہ ساڈے کول ایہہ کم دوبارہ فیر کتھے لبھنا جناب؟ اچھا، بہرحال میں تہانوں ابیات جناب سنائے، نال اپنا چل پروگرام چلدا رہیا۔ اک دن انشاءاللہ تعالیٰ اسیں سپیشل، گوگا، بالکل جی، سپیشل اسیں پروگرام لے کے آ رہے آں تہاڈے واسطے۔ ہاسے دی پٹاری ناں ہوئے گا پروگرام دا، اور اوہدے وچ لطیفے ہون گے کافی سارے۔ تسیں لطیفے سنو گے، شاعرانہ انداز چ لطیفے ہون گے۔ تسیں سنو گے تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف آئے گا۔ اور چپ چپیتے بیٹھے لوکو سوچو کھاں، شعر ویکھیا ہے تے غور کریا کہ چپ چپیتے بیٹھے لوکو سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو؟ کیہڑا ہور عذاب اڈیکے؟ اس نفسا نفسی تے چل گئی، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو؟ کوئی احساس تے رہ نہیں گیا، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو؟ جناب، ابیات جیہڑے نیں، ایہناں دے وچ بڑا لما فلسفہ ہے سوچن آلیاں واسطے۔ گورے رنگ نوں کیڈے سوہنے لگدے نیں، گہنے دے وچ پائے جھمکے چاندی دے، کناں دے وچ پائے جھمکے چاندی دے۔ ایک بات ہے، جتنی انفارمیشن والی ویڈیو خیال ٹی وی پہ ہیں۔ بالکل جی، اوہدے تے انفارمیشن دی، ایہدے وچ کوئی شک شبہ نہیں۔ اوہ انفارمیٹو بہت ہے، لیکن کیوں نہیں چل رہیا، اس گل دی میں پچھنا سی یوٹیوب آلیاں کولوں کہ ابیات کی ویڈیو بنا کر اپلوڈ کر دیں۔ بالکل جی، میں ابیات دی ویڈیو وی بنا کے اپلوڈ کرن واسطے میں سوچ رہیا واں۔ سوالاں دی، یعنی کہ بجھارتاں دی ویڈیو، میں بزرگ ڈھونڈ رہیا، پرانے بزرگ، انہاں دے انٹرویو کریے، انہاں دی زندگی دے کچھ حال چا کے اپلوڈ کریے، کیونکہ کئی جنازے اسیں انہاں موڈھیاں تے ڈھو لئے نیں اور کئیاں بابیاں دی بڑی یاد آندی ہے۔ ٹر گئے لوک سیانے بیبا، پپلاں تھلے حقے رہ گئے۔ جناب، اوہ بندے چلے گئے کئی لوک، اور میں بڑی کوشش کردا رہیا کہ انہاں بندیاں دی انہاں گلاں نوں نا قلم بند کیتا جاوے۔ بے شک اوہ پڑھے لکھے نہیں سی، لیکن جاہل نہیں آ، بڑے پڑھے لکھے، انہاں دے نالج اتنا، سادہ جیہی گل دے وچ بہت وڈا فلسفہ۔ اس واسطے میں کوشش کر رہیا کہ ایہو جیہے لوکاں the interview کر کے اپنے چینل تے اپلوڈ کراں۔ پھر بھی پتہ نہیں کیوں اتنا اچھا چینل ہے پر ویوز نہیں ہوتے۔ بالکل جی، ویوز نہیں آ رہے اس چینل تے۔ اور ویوز کدوں آنے نیں؟ تسیں آئے تے فیر ہی ویوز آنے نیں۔ تسیں تشریف لیاؤ نا کسے دن، اور اس تے آ کے تھوڑا جیہا میرے نال ساتھ دواؤ، چینل تھوڑا جیہا ہوش پکڑے تے یوٹیوب نوں فیر کرنا پے جائے گا۔ اوہ 6 سال جو ہو گئے نیں، 12 سال توں بعد تاں آکھدے نیں اروڑی دی دعا وی قبول ہو جاندی۔ تہانوں کی لگدا کہ میں دعا نہ کردا ہوساں؟ میں کافی دعا کرنا خیال ٹی وی واسطے کہ خیال ٹی وی نوں اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے۔ میں بڑے سارے خیال سوچے ہوئے نیں، بڑے ساریاں میریاں سوچاں نیں کہ یوٹیوب توں میں ارننگ کر کے کی کرنا ہے۔ ایہہ میری بڑیاں ساریاں سوچاں نیں۔ ہم تو خیال ٹی وی کی ہر ویڈیو دیکھتے ہیں۔ جی، تہاڈا بے پناہ شکریہ ہے، میں تہاڈا شکر گزار ہاں۔ خیال ٹی وی ہی تہاڈا ہے، اگر تسیں نہیں ویکھو گے تے فیر ہور کنے ویکھنا؟ اوہ آکھدے نیں نا کہ جناب، چھیڑو سوٹی سٹ دیون نا تے مالک نہیں سٹدے ہوندے۔ اس واسطے خیال ٹی وی تہاڈا، تسیں نہیں ویکھنی تے فیر کنہاں نے ویکھنی ویڈیو؟ بالکل تسیں ٹھیک فرما رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تا قیامت رکھے، تسیں ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ابیات ہور وی میرے کول کافی سارے نیں۔ اور پنجابی وسیب دے بارے کی آکھدے ہو؟ کہ میں ایہہ عرض کر رہیا کہ مختلف لوکاں دے کول جا کے انہاں دے انٹرویو کر کے نا، بزرگاں دے، انہاں کول انہاں دی جیہڑی زندگی دے کچھ حالات نیں نا، انہاں نوں فلمایا جاوے۔ اج کل دی ینگ جنریشن نوں سنن لگیاں تسیں ویکھ لینا، بابا شو سے شو کروا لے بھائی، بابے شو سے شو کروا لے بھائی۔ کیہدے کولوں؟ بابا شو کیہڑا؟ اچھا، بابا شیو سے شو کروا لے بھائی۔ اچھا جناب، میں تہانوں اوہ گل ایہہ کر رہیا کہ اوہ میں جیہڑی بابے کول گلاں لینیاں نیں نا، تسیں آپ ویکھسو، اوہ اج کل دی جنریشن دی عقل وچ نہیں لگنی۔ انہاں نے آکھنا، "لے، آہ بابا ایویں چھڈی جاندا، آہ بابا بہہ جا۔" ہن کیوں نہیں ہوندا؟ میں آہنا وی اگے بابے پیدل سفر کر لیندے ہن 45-45 کلومیٹر، ہن نہیں کردے۔ ایہدا مطلب ایہہ تے نہیں بھئی ہن نہیں کردے تے اگے وی نہیں کردے، اگے کردے ہن، اگے تاں کوئی شے ہے ہی نہیں اس طریقے دی۔ پرانے لوگ موبائل کو کیا ہوتے ہیں، بتانا ذرا۔ پرانے لوگ موبائل کو کیا بولتے ہیں، بتانا ذرا۔ ہاں جی، ایہہ پرانے لوک آ، میں تہانوں جناب ساریاں گلاں فیر اس طریقے مزہ کرکرا ہو جانا۔ میں کل لاؤں ویڈیو بنانی شروع کرنی۔ اک بزرگ دی تاڑ وچ آ میں، اوہنے مینوں آکھیا کہ میرا انٹرویو کر۔ میں نے 25 کلومیٹر کیا ہے پیدل سفر۔ اسامہ ملک صاحب کیا کہنے، اتنا کہ میں وی، اس توں زیادہ میں وی کیتا، 45 کلومیٹر کیتا، لیکن میرے پیراں دا فیر حال ویکھن والا ہا۔ میں بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ درگاہ تے پیدل گیا اور بڑا لطف آیا، پورا قافلہ گیا سی۔ اور پیدل چلنا چاہیدا، کدی کدی چلیا کرو پیدل۔ لوک پیدل حج کر کے آ جاندے ہن۔ 25 کلومیٹر تسی چلے ہو، میں سمجھنا کہ اس دور دے کچھ لوکاں دے تسی ونر ہو۔ ایہہ ویسے تے لوک اس دور وچ ہی لوک گئے نیں، حج واسطے گئے نیں۔ اگر بارڈراں دا وچ نہ مسئلہ ہووے تے لوک ہن وی قافلے دی شکل وچ شاید چلے وی جاون۔ اتنی محبت رکھدے نیں سرکار مدینہ دے نال، لوک چلے جاون، لیکن وچ بارڈراں دا مسئلہ ہے، بارڈراں دے کول، انہاں دے کول لینی پونی ہے، فیر کی آکھدے، راہداری لینی پونی کہ سانوں پار لنگھن دیو۔ بے حد شکریہ۔ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، میرے پنجابی وسیب چینل تے آون دا۔ جتنے کہ لوک میری پنجابی وسیب چینل تے ہو، چینل دا جناب واچ ٹائم پورا ہو رہیا اے انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون نال۔ اور آکھدے نیں قطرے قطرے نال دریا بندا، جیویں تسی میرے کول آ رہے ہو، کچھ گھنٹے ودھ رہے نیں، اور سپیڈ نال تے نہیں، تھوڑے لیکن ودھ رہے نیں۔ میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے، میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ بالکل جناب، میں سمجھنا کہ اوہ بندہ، جناب، اوہ بندہ بڑا خوش قسمت ہے جیہڑا اپنے آپ دی پہچان کر لیندا، تے میری جاچ دے مطابق اوہ بندہ ہی خوش قسمت ہے جیہڑا اپنے آپ نوں پہچان لوے۔ ابیات جیہڑے نیں، ایہہ تہانوں کس طریقے دے لگے، ایہہ ہن تہانوں پتہ یا تہاڈا خدا جانے۔ بن کدی نہیں رکھی غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نیں۔ ہاں جی، ابیات جیہڑے نیں نا، مینوں ایہدے وچ بہت لطف آوندا ہے، مینوں بڑا نالج ملدا ہے۔ تہانوں خبرے ملیا نا نالج نہیں ملیا، ایہہ تہانوں پتہ۔ لیکن میں نے بھی مارگلہ ٹاؤن سے GT 10 مرکز پیدل سفر کیا، اسلام آباد کرایہ نہیں تھا۔ حافظ ناصر صاحب، تسی تے فیر مجبوری ٹرے وتے ہو، تے مجبوری بندے نوں کی نہیں کرا دیندی۔ حافظ صاحب، میں کل دی براڈ، اج دی براڈ تک شاید مک رہی، کل دی براڈ تہاڈے کول اوہ ہڈ بیتی سننی جنوں اسی سن کے نا سارے اک واری مسکراویے۔ آپدی زندگی دی کوئی ایسی گل کرنی جیہدا لطیفہ ہووے، اور بندے نہیں کردے۔ بندے جناب اصل چہرہ وکھیندے ہی نہیں نیں، ایہہ پینٹ والے چہرے وکھیندے نیں، لکے ہوئے چہرے وکھیندے نیں۔ اصل اگر لوکاں دا جناب اصل چہرہ وکھایا جاوے نا، تے ہر بندے دا وچوں حال برابر، سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر۔ جناب، ساریاں دا وچوں حال برابر، سارے وچوں اکو جیہے نیں۔ میں بھی کروں گا، بالکل اسامہ ملک صاحب، کل اک اک گل ساریاں دی میں فنی جناب، میں اج اپنی براڈ تے جناب ہر بندے کول گل سننی کہ اوہدی زندگی دے وچ ایسا کوئی کیہڑا لطیفہ اوہدی زندگی چ آیا جیہدی وجہ نال چھوٹی گل ہووے، جس طریقے ابیات ہوندا ہے، چھوٹی گل اور وڈا مقصد۔ انشاءاللہ تعالیٰ ایک دن ضرور آپ کے دونوں چینل ترقی کی بلندی پر ہوں گے انشاءاللہ تعالیٰ۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی مینوں دعا نال نواز رہے ہو اور نیک بندے ہو، تہاڈی دعا قبول ہو جانی، مینوں پکا پتہ ہے جی تہاڈی دعا قبول ہو جانی۔ تے کل دی جیہڑی براڈ دے واسطے اک اک لطیفہ یا اپنی ہڈ بیتی کوئی وی، ایہہ لے کے تسی جناب میری خدمت وچ حاضر، میں تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا اپنی کوئی ہڈ بیتی لے کے، اور تساں اپنی ہڈ بیتی لے کے جناب مینوں اپنی زیارت ضرور کروانی ہے۔ اج دی براڈ اتنے تک ہی میرا خیال ہے، تے انشاءاللہ تعالیٰ تہانوں براڈ چنگی لگی ہوگی، ابیات چنگے لگے ہون گے۔ میری اس ٹائم بیٹری رہ گئی 11%۔ کل دی بیٹری میں بیٹری فل کر کے، مطلب میرے موبائل دی بیٹری، سوری، میری بیٹری نہیں، موبائل دی بیٹری رہ گئی 11%۔ کل بیٹری فل ہوئے گی موبائل دی، جناب ضرور، اگر زندگی نے وفا کی تو۔ بالکل جناب اسامہ ملک صاحب، کل تہاڈے کول تہاڈی ہڈ بیتی، جاوید بھائی تہاڈے کول تہاڈی ہڈ بیتی، اسامہ ملک صاحب تہاڈی ہڈ بیتی وی سانوں سننی ہے، اور بھائی محمد فیاض عطاری صاحب، تسی وی اپنی اک ہڈ بیتی سناؤ گے، اور محترمہ صغریٰ بتول صاحبہ اگر بیٹھیاں نیں، بعد وچ براڈ ویکھن گیاں، تسی وی اپنی ہڈ بیتی سناؤ گے، اور جیہڑے لوک میری براڈ تے آئے، ساریاں کول اسی انہاں دی ہڈ بیتی سننی۔ حافظ ناصر صاحب، تسی وی یاد کر کے آنا بھائی، یہ سفر کافی ہے، تقریباً 18 سے 19 کلومیٹر بنتا ہے۔ بالکل جی، 18-19 کلومیٹر تسی سفر کیتا وے۔ کل دی آپاں براڈ وچ اس طریقے دی گفتگو کرنی ہے، اس طریقے دی گفتگو کرنی ہے کہ جیہڑی بندے نال ایسی کوئی گل ہوئی ہووے جیہڑا اوہنوں ہی پتہ ہووے صرف، باقی لوکاں نوں نہ پتہ ہووے۔ اک میرے کول بڑی مزے دی گل ہے، اوہ لمی ہو جانی، میں تہانوں کل دی براڈ دساں گا۔ ساڈے پنڈ دے اک بندے نے، مقصود نامی بندے نے کیتی، اوہدی تے میں اک اپنی ہڈ بیتی تہانوں سناواں گا۔ تے کل تیکر تہاڈے تے میرا رب راکھا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ دکھ سکھ ونڈدے رہیا کرو دوستو، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔